اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام نو بخار بڑا تیز ہے اللہ دے نبی کولوں ٹریا نہیں جاندا میرے نبی کولوں چلیا نہیں جاندا اللہ دے نبی اماں جی دے حجرے پاک اندر بیٹھے ہوئے نے لیٹے ہوئے نے میرے نبی فرماندے نہیں ہے شان دا میرا دل کر دے میرے کول میرے بیلی آ جاون میں کچھ گلاں کرنا چاہنا وا میرے نبی دی بیوی فرماندیاں نے اللہ دے نبی جی ابو بکر نو بلاواں میرے نبی چپ کر گئے عمر نو بلاواں میرے نبی چپ کر گئے میرے نبی علیہ السلام دی بیوی بول کے کہندی ہے سونیاں دا تیرے دورے دماد عثمان پڑھو رضی اللہ تعالی عنہ نو بلاواں میرے نبی فرماندے نے ہاں عثمان نو بلا اے توجہ نال سنیو اما جی فرماندیاں نے جدوں حضرت عثمان آئے نے میرے نبی عثمان نال گلاں کر رہے نے عثمان دا چہرہ بدل رہے عثمان دے چہرے دے اثرات بدل رہے نے عثمان دے چہرے دا رنگ بدل رہے میرے نبی عثمان نو وصیت کر رہے نے کیڑی وصیت آمینہ بلال فرماندے نے عثمان اللہ تینو خلافت دی کمیز دوے گا اللہ تینو خلافت دی کمیز دوے گا عثمان جے دے مردی حالات آ جاون عثمان اس کمیز نو نہیں اتارنا میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضرت عثمان دی شہادت پاک کیویں ہوئی ہے شہادت پاک حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے ہاتھ دے اندر انگوٹھی پائی ہوئی ہے جیڑی انگوٹھی میرے نبی نے پائی ہے جیڑی انگوٹھی ابو بکر نے پائی ہے جیڑی انگوٹھی عمر نے پائی ہے وہی انگوٹھی حضرت عثمان نے پائی ہوئی ہے حضرت عثمان ایک کنویں تے بیٹھے ہوئے نے اس انگوٹھی نو اتاریا اپنے ہاتھ دے اندر اچھال رہے نے اے انگوٹھی کنویں دے اندر گر گئی حضرت عثمان بڑے پریشان نے اللہ اکبر اللہ محدثین فرماندے نے لوگو اس انگوٹھی دیاں بڑیاں برکتاں سن جس انگوٹھی دے اوتے محمد رسول تے اللہ دا نام لکھیا ہوا جس انگوٹھی نو میرے نبی نے اپنی مور بنایا جس انگوٹھی نو ابو بکر نے اپنی مور بنایا جس انگوٹھی نو عمر نے اپنی مور بنایا جس انگوٹھی نو عثمان نے مور بنایا تین دن تک تلاش کر دے رہے اس کنویں دے اندر انگوٹھی نہ ملی اللہ اکبر اللہ ادھروں یہودیاں دیاں سازشاں شروع ہو گئیاں اے بے ایمان جان دے نے اللہ دے نبی دے بیلیاں دا مقابلہ نہیں کر سکدے کیونکہ میرے نبی دے بیلیاں دی مدد کرنے والا کون ہے اللہ بڑیاں جنگاں لڑیاں روم تک فتح ہو گیا اللہ اکبر ایران فتح ہو گیا ہونے یہودی عیسائی مشرک بدھ مت اے کہندے نے قیامت تک بھی لڑدے رہے تے انہاں کولوں جیت سکدے دنے جنگ لڑدے نے رات نو تہجداں پڑھدے نے اللہ اکبر اللہ انہاں کولوں جنگ نہیں جیت سکدے کی کریے انہاں دے اندر اختلافات پیدا کریے عبداللہ بن سبا ایک باری بولو عبداللہ بن سبا یہودی بے ایمان جتھوں رافضیاں دی پیداوار ہے جیڑا صحابہ پہ پونک دے وہ عبداللہ بن سبا دی اولاد ہے اے یہودی بے ایمان سازش شروع کی تھی ایک ملک دو ملک تین ملک جیڑے ملک جاندے 2 4 5 10 بندے اپنے ذہن دے پیدا کردہ جاندے مصر اندر پہنچیا مصر اندر عبداللہ بن سبا نے حضرت عثمان دی خلافت دے خلاف اور حضرت علی رضی اللہ پڑھو رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر لوگاں نو ورگلان دی کوشش کی تھی اگر کلا عثمان دے خلاف کرانگا تے لوکی کہن گے اے وارداتی ہے اے بے ایمان ہے نبی دے صحابی دے بارے بکواس کر دے تے جے میں لبادہ اوڑ لواں کادا حضرت علی دی محبت دا بولو کین دی محبت دا اوے بولو کین دی محبت دا آج بھی لوکی علی پاک دی محبت دا لبادہ اوڑ کے ابو بکر و عمر عثمان نو کافر کہندے نے معاذ اللہ ابو بکر و عمر نو مرتد کہندے نے معاذ اللہ اے یہودیاں دی پیداوار اے متے دی پیداوار رافضیاں دی پیداوار حضرت عثمان دے خلاف پراپوگنڈا شروع ہو گیا ویکھو جی عثمان نے سارا کچھ اپنے رشتہ داراں نو نوازے ہیں جی مدینے دیاں چراگاہاں تے قبضہ کیتا ہے جھوٹ فریب طرح طرح دے بہتان
قصہ مختصر، مصر تو ایک وفد آیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول، اے حج دا موسم ہے، حج دا بہانہ کر کے اے لوگ مصر تو آئے حضرت عثمان نال مذاکرات کرنے نے۔ حضرت عثمان دے کول بیٹھ گئے، آپ نو فرماندے نے امیر المومنین جی تسی چراغاں دا استعمال ناجائز کر دیو۔ حضرت عثمان فرماندے نے کوئی گل نہیں، جویں کہو گے کر لواں گے۔ حضرت عثمان نے کامیاب مذاکرات کیتے، گل توجہ نال سنیو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو مذاکرات تو فارغ ہوئے، امیر المومنین نے ایک مجمع نال خطاب فرمایا، آپ فرماندے نے اوے مدینے والےو، اے مصر تو ایک وفد آئے، انہاں نے میرے نال مذاکرات کیتے نے، مال غنیمت اندروں یا نبی دے بڑے بڑے صحابہ نو حصہ دیتا جائے گا، یا جڑے جنگ دے اندر شریک ہوندے نے انہاں نو حصہ دیتا جائے گا، مدینے دے عام لوگاں نو حصہ نہیں ملے گا۔ ظاہری طور تے مدینے والیاں دے دل تے گل بڑی چبھی ہے، پہلے مال غنیمت چو حصہ مل دے، ہن حصہ نہیں ملے گا۔ حضرت عثمان نے اعلان کر دیتا، اللہ اکبر، اللہ کے مصر دے لوگ واپس روانہ ہو گئے۔ اے یہودی عبداللہ بن سبا ابن سبا دی اولاد، انہاں بے ایماناں نے کولوں ایک خط لکھے آؤ، کولوں ہی جھوٹی مور بنا کے حضرت عثمان دی مور لا کے حضرت عثمان دے نام دا خط لے کے مصر دے بادشاہ دی طرف روانہ کر دیتا۔ اللہ اکبر، اللہ ہن جیڑا بندہ خط لے کے جا رہے اے مصر دے وفد نو رستے دے اندر ملے آؤ، کدی انہاں تو اگے لنگ جاندا ہے، کدی انہاں تو پیچھے آ جاندا ہے، کدی انہاں دے دائیں آ جاندا ہے، کدی انہاں دے بائیں آ جاندا ہے، حتیٰ کہ جدوں مصر دے لوگاں نے اندے وال توجہ نہ کیتی، اے بے ایمان مصریاں نو گانا کڈ دے، مصری نو پکڑ لیندے نے، آندے نے تینوں کچھ نہیں کواں گے، دس کدھر آئے؟ اے بے ایمان جھوٹ بول دیندا ہے، آندے مینوں عثمان رضی اللہ تعالی عنہ نے اپنا قاصد بنا کے مصر دی طرف روانہ کیتا۔ اے تلاشی لیندے نے، اس غلام دے کولوں خط نکلے آؤ، خط دے اوپر لکھیا ہوئے، اے مصر دے بادشاہ، اے مصر دے بادشاہ، اللہ اکبر، اللہ اے جڑے مصر دے وفد دے لوگ نے اے تیرے کول پہنچ رہے نے، انہاں نو قتل کر دے، یا انہاں دیاں گردناں اڑا دے، یا انہاں نو سولی تے لٹکا دے، یا انہاں دے ہاتھ پیر کٹ کے نکارا کر دے۔ حالانکہ حضرت عثمان نے خط نہیں لکھے آؤ، اے مصر دے لوگ واپس آئے، حضرت علی المرتضیٰ دے کول آئے، آگے آندے نے علی ہون دے عثمان دا قتل ساڈے تے واجب ہو گئے، اسی عثمان دی گردن اتار دیاں گے۔ حضرت علی فرماندے نے نا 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 انج دی جرت نہ کریو، اے مصری کہندے نے علی ساڈے نال چلو، حضرت علی انکار کر دیندے نے۔ اللہ اکبر، اللہ اے حضرت علی نو کہندے نے علی پاک جی تسی بھی تے ساڈے مصر اندر کئی خط بھیجے نے حضرت عثمان دے خلاف۔ حضرت علی قسم چکدے نے، آندے نے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے میں کدی بھی خط نہیں لکھے آؤ، میں عثمان دے خلاف کدی بھی نہیں بولے آؤ۔ انہاں نے ارادہ کر لیا، تلواراں کڈ لیاں، عثمان نو قتل کرن دا ارادہ۔ حضرت عثمان اپنے گھر دے اندر موجود نے، عثمان دے گھر نو گھیرا پا لیا گیا، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی علیہ السلام دے انصار صحابہ حضرت عثمان دے کول آئے، آکے آمدے نے عثمان اللہ دا واسطہ جے ایک باری حکم دے دیو انہاں باغیاں دیاں گردناں اتار دئیے۔ میرے نبی علیہ السلام دا بیلی کہندے میں تانوں مدینے دے اندر خون ریزی دی اجازت نہیں دیواں گا۔ اللہ دے نبی علیہ السلام اللہ اکبر، اللہ مدینہ پا کے انہاں گلیاں دے اندر حضرت رسول اللہ ٹر دے رہے نے، میں انہاں یہودیاں دا گندا خون نہیں ڈگن دیاں گا۔ اللہ اکبر، اللہ عبداللہ بن عمر حضرت عمر دے بیٹے نے، حضرت عثمان مشاورت کر دے نے، آمدے نے عبداللہ جی امیر المومنین جی حکم ہوئے، فرمایا عبداللہ دس کی کرنا چاہیے؟ حضرت عبداللہ فرماندے نے امیر المومنین جی موت دیکھ دینا آئی جانی ہے،
वध तो वध की करनगे तुहाडी जान ही ले लैणगे ना तुहाडी जान ही ले लैणगे अल्लाह अकबर अल्लाह अल्लाह दे नबी दियां खुशखबरियां पूरियां हो जाणगियां अल्लाह अकबर अमीरुल मोमिनीन जी ए खिलाफत दी कमीज ना उतारना नबी पाक दी हुक्म अदूली ना करना हजरत उस्मान फरमांदे ने अब्दुल्ला मैं मरदा मर जावांगा लेकिन अपने नबी दी हुक्म अदूली नहीं करांगा अल्लाह अकबर अल्लाह दिन ब दिन महासरा टैट होंदा जा रहे हजरत उस्मान हजरत अली अल मुर्तजा आए ने रजी अल्लाह तआला अन्हु आप आके आंदे ने अमीरुल मोमिनीन जी एक बारी हुक्म दे दियो रात तक मैं बागियां दा सफाया कर देंगा शाम तो हजरत अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु आए ने एक भाई मैनू कह रहा सी हजरत अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु दे हवाले नाल चंद गुजारिशात कराओ लेकिन वक्त बड़ा थोड़ा है इंशाअल्लाह अगले जुमे दे अंदर हजरत अमीर मुआविया दी सीरत नू थोड़ा जिहा टच करांगे हजरत मुआविया ए शाम दे गवर्नर ने 64 लाख मुरब्बा मील दा हुक्मरान है मेरे नबी दा साला है हजरत उम्मे हबीबा दा भाई है अबू सुफियान ते हिंदा रजी अल्लाह तआला अन्हुमा दा बेटा है अल्लाह अकबर अल्लाह ए अल्लाह दे नबी अलैहि सलाम दे बेली दे कोल आए ने आके आंदे ने अमीरुल मोमिनीन जी एक बारी मैनू इजाजत दे दिओ रात होने तो पहले पहले मैं मदीना साफ कर देंगा हजरत उस्मान फरमांदे ने नहीं मुआविया ए मदीने दे अंदर मेरे नबी दे पांव मुबारक लगे ने इथे गंदा खून नहीं डिगण देंगा इन्ना बागियां यहूदियां दा हजरत उस्मान अपने घर दी अलमारी तो अपने घर दी बारी तो खिताब करदे ने अल्लाह अकबर मदीने दे लोग भी इकट्ठे ने ए बागी भी इकट्ठे ने मिस्र दे लोग भी इकट्ठे ने हजरत उस्मान फरमांदे ने वे लोगो मैं तुहानू अल्लाह नू गवाह बना के पूछना वा अल्लाह दा वास्ता दे के पूछना वा इस्लाम दा वास्ता दे के पूछना वा मैनू दसो ते सही मेरे नबी अलैहि सलातो वसलाम ने जदों बहरे रूमां दे मिठे कुएं दे बारे ऐलान कीता मेरे नबी ने आखिया जेड़ा ये कुआं खरीद के देगा मैं उन्होंने जन्नत दियां खुशखबरियां देना वा मैं उस्मान ने बहरे रूमां दा मिठा कुआं खरीद के मुसलमाना दे अंदर वक्फ कर दिता मैं वो उस्मान हाँ या नहीं ये सारे लोग कहते ने वाकई उस्मान तू पानी दा कुआं खरीद के वक्फ कर दिता हजरत उस्मान फरमांदे ने ओए लोगो ओ कुआं पानी दा जेड़ा उस्मान ने पल्लियों खरीद के सारियां वास्ते वक्फ कर दिता अज उस कुएं तो मैनू पानी नहीं पीन देंदे हजरत उस्मान फरमांदे ने ओए लोगो मैं अल्लाह दा वास्ता दे के पूछना वा इस्लाम दा वास्ता दे के पूछना मैनू दसो ते सही ए मस्जिद नबवी अल्लाह दे नबी ने फरमाया जेड़ा इंदी तोसी वास्ते मैनू फलाने कबीले दे लोगां दी जमीन खरीद के देगा मैं जन्नत दे अंदर एक प्लाट दी जमानत देना वा मैं खरीद के दिती के नहीं उस्मान तू ही खरीद के दिती है फरमाया आज उस्मान नू मस्जिद दे अंदर नमाज नहीं पढ़न देंदे रजी अल्लाह तआला अन्हु लोगां दे दिल ते बड़ा असर हो गया लोगां दे दिल ते खुतबे दा बड़ा असर हो गया एक दिन गुजरिया 2 दिन गुजरे ने अल्लाह अकबर अल्लाह ए बागियां ने लोकां नू फिर वरगलाना शुरू कर दिता हजरत अली मदीना छड़ के दूर एक बस्ती के अंदर चले गए ने क्योंकि जंग की इजाजत नहीं मिल रही हजरत उस्मान अपने घर के अंदर आराम फरमा मेरे नबी अलैहिस्सलाम ख्वाब के अंदर आए ने आके कहंदे ने उस्मान अज 40 दिन गुजर गए ने उस्मान भुखा प्यासा रोजे रख के गुजारा कर रहे रोजे रख के गुजारा कर रहे मेरे नबी ख्वाब अंदर आए आके आंदे ने उस्मान अज दी अफतारी तू मेरे को जन्नत के अंदर करेगा हजरत उस्मान नू पता चल गया मेरी शहादत का वक्त करीब है अम्मा जी ने ला बैठिया हुई ने हजरत उस्मान कौन है
اے قرآن نو جمع کرن والا، قرآن نو جمع کرن والا، قرآن دے نسخے بنان والا، جامع القرآن میرے نبی نہ دونا دماد عثمان، قرآن نو جمع کرن والا میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضرت عثمان نے الماری دے اندروں قرآن کڈیا، انج بیٹھ جاندے نے اپنے اگے قرآن پاک نو رکھیا، قرآن پاک رکھیا کول اما جی نے اللہ بیٹھیاں ہوئیاں نے حضرت معاویہ دی ہمشیرہ، اللہ اکبر اللہ، انہاں باغیاں نے حملہ کر دیتا، اللہ اکبر، اے بکواس ہے محمد بن نبی بکر آیا فلانا صحابی نا اے باغی مصر دے رہن والے کچھ مدینے دے باغی جنہاں نے حضرت عثمان تے حملہ کیتا، حضرت عثمان قرآن پہ پڑھ دینے آپ فرما دینے لوگو کیوں مینو بے گناہ مار دے ہو، مینو بے گناہ شہید کر دے ہو۔ اللہ دے نبی نے تینہ بندیاں دے قتل نو جائز آکھیا، ایک او زانی جڑا شادی شدہ ہو کے زنا کر دے، ایک او بندہ جنہا اسلام لے آن تو بعد مرتد ہو جان دے، تیسرا او بندہ اللہ اکبر اللہ جڑا کسے نو نجائز قتل کر دیں دے، انہا تینہ تو علاوہ تسی کسے بندے نو قتل نہیں کر سکتے۔ حضرت عثمان فرما دینے لوگو میں تے زمانے جاہلیت اندر بھی کدی زنا دے قریب نہیں گیا، کیوں منو بے گناہ مار دیو۔ ایک بیمان نے تلوار دا وار کیتا، اما جی نیلہ دیاں گلاں کٹیاں گئیاں، تجھا وار حضرت عثمان دی گردن تے ہویا، حضرت عثمان پاڑے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ادھر عثمان قرآن پڑھے نے، ادھر عثمان دی روح رب کائنات کو جا رہی ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر اللہ، محدثین نے بڑا پیارا جملہ کیا، آندے نے لوگو کسے شہید دی گواہی بدر دا میدان دے گا، کسے شہید دی گواہی احد دا میدان دے گا، کسے شہید دی گواہی خندق دا میدان دے گا، میرے عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا۔ اللہ اکبر اللہ، قرآن پڑھ دیاں حضرت عثمان شہید ہو گئے۔ آپ دے ایک بیٹے دا نام ہے ابان بن عثمان، ایک دن حضرت علی دے کول بیٹھے ہوئے نے، حضرت علی قرآن پڑھے نے تے قرآن پاک دی ایک آیت دا ترجمہ کیتا شہداء دے بارے کہ شہید جنت دے اندر بڑے بڑے اعلیٰ مقامات تے فائز ہونگے، تے حضرت علی ترجمہ کر کے آندے نے اوے ابان مینو اللہ دے گھر چ پوری امید ہے میں تے تیرا ابو عثمان اس آیت دا مصداق ہاں۔ اللہ اکبر اللہ، کیونکہ نبی پاک نے مینوں بھی شہادت دی خوشخبری دیتی ہے تے عثمان نو بھی شہادت دی خوشخبری عطا فرمائی ہے۔